بسم الله الرحمن الرحيم سبحان الذي أسرى بعبده ليلا من المسجد الحرام إلى المسجد الأقصى قال الله تبارك وتعالى في شان حبيبه مخبرا وآمرا إن الله وملائكته يصلون على النبي يا أيها الذين آمنوا صلوا عليه وسلموا تسليما بلند آواز نہ مل کے پڑھیے الصلاۃ والسلام علیک یا سیدی یا رسول اللہ وعلی آلک واصحابک یا رحمت للعالمین سونا بولے تے بنن سپارے سونا بولے تے بنن سپارے میرے آقا دے گفتار ویکھو کافرانے دی تعریف کیتی کملی والے دا کردار ویکھو مستی اکھیاں ستارے چلوی انگلی تے من دا اشارے مست اکھیاں تمہارا ستارے چلوی انگلی تے من دا اشارے مسکرائے کہ چانے کھلارے اودے مکھڑے کے انوار ویکھو ساؤنڈ سسٹم ماشاءاللہ اللہ پاک برکت عطا فرمائے مگر تھوڑا جا نا شور گھٹ ہوے عوام نو سمجھ آوے میں کی بیان کر رہا کلا چسکا نہیں نہ ہونا چاہیے بندے نو سمجھ بھی ہونی چاہیے بھی بیان کی ہو رہا بس تھوڑی نا ٹیمپو بنا دیو او پنگ پونگ تو انشاءاللہ ٹھیک ہو جائے گا کافرانے بھی تعریف کی تھی کملی والے دا کردار ویکھو سوچ سوچا نے اپنی گوائی پر نہ ہوئی کسے دی رسائی نویں تو نما انگریز کہندا میں چاند تے ڈر گیا میں اے کر دیتا میں او کر دیتا مگر شاہ کی کہندا ہے سوچ سوچا نے اپنی گوائی پر نہ ہوئی کسے دی رسائی بے کے سدرا تے جبریل آکھے بے کے سدرا
دی رفتار دیکھو اللہ و ملائکتہ یصلون علی النبی یا ایھا الذین آمنوا صلوا علیہ وسلموا تسلیما. ایک دفعہ سارے درود پاک پڑھو. الصلاۃ والسلام علیک یا رسول اللہ وعلی آلک و اصحابک یا رحمت للعالمین. خدایا بحق بنی فاطمہ کے بر قول ایما کنی خاتمہ اگر دعوتم رد کنی بر قبول منو دست و دامان آل رسول. اللہ رب العالمین دی حمد و ثنا درود و سلام بارگاہ سید الانبیاء محبوب کبریا شافع روز جزا نبی اکرم نور مجسم تاجدار بطحا سرور کون مقام حضرت جناب احمد مجتبی محمد مصطفیٰ صلی اللہ تعالی علیہ وبارک وسلم دی بارگاہ وچ ہدیہ درود و سلام عرض کرنے دے بعد نہایت ہی واجب الاحترام دوستو بزرگو السلام علیکم ورحمت اللہ وبرکاتہ. اج دی پاکیزہ محفل میلاد مصطفیٰ بسلسلہ معراج مصطفیٰ صلی اللہ علیہ وسلم آپ دی اس جامع مسجد آزا دے اندر انقاد پذیر مبارکباد دے مستحق نے بانیان محفل محترم المقام محمد خرم شہزاد مغل صاحب اونا دی پوری ٹیم جنہاں نے سرکار دا ایڈا سونا میلاد سجایا ہے. رب تعالیٰ میلاد سجانتے محبوب علیہ السلام دے قدمہ دی خیرات نصیب فرماوے اور متقبل حضرت علامہ مولانا قاری محمد اشفاق چشتی صاحب اپنے ملفوظات تو تانو منور تاڑے سینیاں منور فرما رہے سن. ماشاءاللہ بہت اچھا انداز ہے قبلہ دا اللہ پاک اور مزید برکتاں عطا فرمائے. اور زیر صدارت پیر طریقت رہبر شریعت پیر سید حسنین شاہ صاحب آپ زیر صدارت پروگرام دا فرما رہے نے. دعائے رب تعالیٰ انہاں دا سایہ ساڑھے سراتے تادیر قائم و دائم فرمائے. اور میں پھر مبارکباد دینا جننے بھی احباب محفل چ تشریف فرماؤ. اے بڑی مقدرہ علی گل ہے کہ تسی حضور دے میلاد دی محفل چ تشریف فرماؤ. بازار بڑے پے نے ہیں مگر تسی کڈے خوش نصیب ہو تسی رب دے محبوب دیاں گلاں کرن واسطے مسجد تے بیٹھے ہو. تو الحمدللہ تعالیٰ قاری صاحب قبلہ جان دے ہونگے میں مرید اپنے شیخ کامل حضرت علامہ مولانا مفکر اسلام کنز العلماء حضرت محمد ڈاکٹر محمد اشرف آصف جلالی صاحب آپ دی آج سالانہ کانفرنس النبی الامی کانفرنس آج سالانہ. تو میں بندہ فقیر انہاں دا مرید بھی ہاں میرے شیخ کامل دی کانفرنس ہی میں خرم بھائی نہ وعدہ کر چکے ہیں کہ میں تواڈے کول ہونا ہے. تو میں جلدی اپنا موضوع سمیٹ کے میں دوبارہ انشاءاللہ 3 بجے تک لاہور واپس جا کے وہ فجر تک کانفرنس چل دی ہوندی میں پیران دی زیارت کر کے تے اپنا گھر پھر جانا ہے. مگر جنہ کہ میں سنا جاواں انہوں سینے سے جگہ دینی ہے کیونکہ وقت تھوڑا ہے. میں جلدی اس سارے تسی قاری صاحب قبلہ کو بھی جمعے وچ بھی اونج بھی محفلاں وچ بھی سن دے رہندے ہو واقعہ معراج. ہن مینوں تے پتہ نہیں ڈاؤٹ جے فیل ہو رہا کہ میں ان کی بیان کراں مگر کوشش کراں گا انشاءاللہ تاڑے مزاج دی گفتگو ہو جائے. مگر اے بھی یاد رکھنا ہے میں اپنے پیراں کو واپس جانا ہے تے جلدی میں اپنے عنوان نو سمیٹنا ہے. مگر میں سبحان اللہ درکار ہے سارے سبحان اللہ بولو گے میں جلدی تقریر ختم کر دے مانگا بھائی. سبحان اللہ اور اچھی بول کے بخاؤ سبحان اللہ. قدرتی آواز ہی فرمایا سبحان الذی اسرا بعبدہ لیلا من المسجد الحرام الى المسجد الاقصى. یاد رکھیا جو علماء کرام نے لکھیا ہے آ جڑی سیر ہے نا مسجد حرام تو لے کے مسجد اقصی تک ایدہ منکر کافر ہے تے او جڑی اگلی سیر شروع ہو جاندی ہے نا آسمانہ دی تے سدرۃ المنتہا تے اس تو اگے عرش بری. تفسیر نعیمی دے اندر گل لکھی کہ ایدہ منکر گمراہ تے بددین ہے. پتہ لگ گیا جڑا واقعہ معراج نو نہ مننے سفر معراج نو نہ مننے او بندہ کافر بھی ہو جاندہ ہے تو گمراہ تے بددین بھی ہو جاندہ ہے. جی خوش نصیب ہو واقعہ معراج سنن آن بیٹھے ہو منن بھی والے ہو تے سنن بھی والے ہو. گرامی قدر حضرات میں
قاری صاحب نو میں سن رہا سا، میں کھانا کھا رہا ہوں، اس تو بعد میں سن رہا سا قاری صاحب بڑی اچھی گفتگو کر رہے سن، مگر میں جلدی اختصار نال اپنے واقعے نو سمیٹنا ہے تو تانوں اے بھی پتہ لگے بھی قاری صاحب کچھ سنا کے گئے سن۔ اللہ کریم علیہ الصلوۃ اللہ کریم نے نا اپنے محبوب نو دیکھا، محبوب بڑا پریشان ہے تے کالی کمڑی اور کے نا میرے محبوب آرام فرماؤ گے تے امت دا غم ہے کہ میری امت دا کی بنے گا۔ اللہ فرمایا جبریل میرا یار بڑا پریشان ہے تے آج وہ رات بھی آ گئی ہے جڑی رات میرے محبوب نو تو لا مکانہ تے لے کے آنا ہے۔ جبریل جا جنتاں نو سجا دے، دوزخاں نو تالے لا دے، ستے آسمان سجا دے، حوراں نو ملائکہ نو کہہ میرے نبی تے درود و سلام پڑھ دے رہو۔ عرض کی تھی یا اللہ ہونا کی؟ فرمایا آج میرا محبوب عرشاں دے آ رہا ہے، بھئی سارے راہ سجا دے ہو، میرا محبوب آ رہے ہیں، شب اسرا دا دھولا بن کے میرے نبی پاک عرشاں تے آ رہے ہیں۔ بھئی اللہ نے فرمایا جا جبریل جا کے جنت اچنا ایک براق لے جو جڑا میرے نبی دی سواری بن جاوے۔ جبریل جنت اچ آئے، حوراں نو پیغام دیتا، جنتاں بھی سج گئیاں، براق نو بھی پتہ لگ گیا، مگر جبریل کہندے نے جدوں میں گیا نا جنت دے وچ تو میں دیکھیا ایک تو ود ایک حسین و جمیل براق ہے۔ تسی پہلے بھی سنیا ہونا ہے مگر جڑی میں گل سنا رہے انشاءاللہ مزہ آئے گا۔ ایک تو ایک ود کے حسین و جمیل براق نے، کسی نے زیور پہنے ہیں، کوئی اونج بڑا حسین ہے۔ جبریل فرماندے نے میری نظر اٹھی ایک براق تے پئی جیڑا او نکرے بہ کے نا اپنے گوڈیاں وچ سر دے کے تے روئی جا رہا ہے۔ جبریل فرماندے نے میں او دے کول گیا جا کے پوچھیا کی وجہ ہے روئی جاندا ہے؟ آکھے مینوں پتہ لگا ہے کہ نبی پاک دی سواری بنن واسطے کسے براق نو منتخب کیتا جاوے گا۔ کہ میں رونا ایڈے سونے سونے براق نے، میرا بھی دل کردا میں محبوب دی سواری بنا، ایڈے سونے سونے براق نے تے میرا بھی دل کردا ہے میں اپنی قسمت تے رونا جب تسی آؤ گے انہاں سونیاں وچوں کسے نو لے کے جاؤ گے نا تو میں تو سونا ہی کوئی نہیں۔ مگر ادھر حسن نہیں دیکھا جاتا، ادھر عاجزی دیکھی جاتی ہے۔ اللہ فرمایا جبریل میرا یار عاجزی پسند ہے تے اے براق بھی عاجز ہے۔ اللہ فرمایا جبریل اپنے اس براق نو کہہ دیو تیری ڈیوٹی لگی تو محبوب نو فرشاں تو لے کے عرشاں تک لے کے آنا ہے، تیری ڈیوٹی لگ گئی ہے۔ اس براق نو لے کے تو اس براق نو لے جا تے نبی پاک دی سواری بنا لے۔ براق نو جڑے والے پیغام ملے نا تے براق خوشی دے نال اچھلیا تے جبریل نے پوچھیا اچھلیا کا تو ہے؟ انہیں پھر رنگ دیتا، پیر باہو نے قلم اٹھایا، آپ نے فرمایا میں دسنا براق کو اچھلیا کا تو سی۔ پیر باہو دا کلام پڑھن لگا اینی کو سبحان اللہ نہ گزارا نہیں جی ہونا، دونوں ہاتھ بلند کر کے بولو سبحان اللہ، نہیں سارے کرو میں پتہ لگے سرکار دے سارے جوندے جاگ دے دیوانے بیٹھے نے بھئی سارے بولو۔ تکان ہے دیوالی دے غلامہ جبریل کہہ لگے اچھلیا کا تو کہ میرا وجدان برا کہندا ہوئے گا میں کھوجی
باؤ کتے روندی نہ مر جاواں ہو پیر باؤ فرمانے براق کہنے لگا کتھے تو تے کتھے میں وہ اپنی قسمت ناز کر دیا براق اچھ لیا بھئی المختصر جبریل نے براق نو لیا تے نبی پاک دی بارگاہ میں پہلے بھی عرض کیتا میں مختصر انداز دے نال تانوں سارا واقعہ معراج جتنا کو کوشش ہو سکے میں سناواں گا نبی پاک صلی اللہ علیہ وسلم دی بارگاہ عرض کیتی یا اللہ تیرا محبوب کمرے دے اندر ہے دستک دواں فرمایا نہیں جبریل دستک نہیں کی گل کر رہے ہیں عرض کیتی یا اللہ کرنا کی فرمایا ایویں نا چھت تے سوراخ کرو چپ بھائی چھت تے سوراخ کرو جبریل نے سوراخ کیتا اللہ فرمایا جبریل اس سوراخ دے تھانی اندر جاؤ واہ بھی جبریل اتنی شانہ دا مالک ایک پر کھولے پوری کائنات اپنے پر دے اندر لے لوے اللہ فرمایا جبریل سمٹ جاؤ اس سوراخ دے تھانی اندر جاؤ جبریل سمٹے سوراخ دے تھانی اندر گئے عرض کیتی یا اللہ تیرا محبوب آرام فرمائے اللہ فرمایا یا جبریل قبل قدمے ہی میرے محبوب دے قدمانوں بوسا دو خرم صاحب میرے محبوب دے اج لوکی کہیں دے رہے تسی مزارات جا کے چوم دے ہو پیران دے ہاتھ چوم دے ہو ایک ہی گال لے میں انہوں نے دسنا اہی آپ روایت نہیں شروع کی تھی سانو جبریل دسیا چومنا شرک نہیں ہوندہ چومنا شرک نہیں ہوندہ جبریل اللہ فرمایا جبریل تاڑے ہونٹ کافور دے بنائے نے ٹھنڈے ہونٹ بنائے نے اپنے ہونٹاں نو محبوب دے قدمہ نال لگاؤ تاڑی ہونٹاں دی ٹھنڈک دے نال میرے محبوب دی آنکھ کھل جائے گی تے شاعر نقشہ انج بیان کر دے عرض کیتی جبریل تلیاں نو چھم کے آقا رب دا بیاں گیا جے عرض کیتی جبریل تلیاں نو چھم کے رب دا پیام گیا جے سواری لئی پورا کھا گیا جے مہارا پکڑن نو غلام گیا جے میرے محبوب دی اکھ مبارک کھل گئی المختصر عرض کر رہے ہیں اگر وقت ہوئے تو میں تھے تفصیل کراتے ساری تقریر تھے ہو جائے کہ جبریل نے میرے محبوب دے قدم چومے گرامی قدر حضرات محبوب علیہ السلام دی اکھ کھلی عرض کیتی یا رسول اللہ اللہ تو اڈے دیدار دا مشتاق ہے اور رات آ گئی جس رات تانو لا مکانہ تے بلا کے رب اپنی زیارت کرونی تے تہاڈی زیارت رب نے کرنی نبی علیہ السلام نے فرمایا جبریل نے میرا سینہ چاک کیتا میرے دل نو آبے زمزم دے نال دھویا تے پھر سینہ چاک کر کے دل واپس رکھ دیتا دل سینے دے اندر واپس رکھ دیتا عام انسان دا دل بار کڈیا ہوئے تے پھر واپس رکھ دیتا ہوئے اے جبریل نے محبوب دے سینہ چاک کیتا تے آبے زمزم دے نال دھویا میرے محبوب فرماندے نے جبریل نے نا ایک جنتی جبہ پیش کیتا میری بارگاہ میرے آقا فرماندے نے میں جلدی غسل کیتا او نورانی جبہ پہنیا ایک دستار پیش کیتی میرے آقا فرماندے میں دستار پہن لئی زلفہ والیاں او جدو شب اسرا دا دولا جبریل دے سامنے آیا نا اوہ میرے محبوب دا حسن تے اونجی نہیں مان قاری صاحب قبلہ آدم چشتی تڑبیا آدم چشتی کہندے تو میرا محبوب نہیں ڈیٹھا بھئی گل سنو تانوں پتہ تقریر تے کنی طاقت لگ دیئے تے کنے بدامہ دیئے گریاں تے سارا کچھ لگ جاندہ ہے خطیبہ نو کھانا پہندہ ہے تے تسی سبحان اللہ بھی نہ بولو تے اے تے مول نہ پہندہ ہاتھ بھی چکو تے پھر بولو سبحان اللہ تے آدم چشتی مروم کہندہ تو میرا محبوب نہیں ڈیٹھا جنوں ویکھ کے چند شرما چھڑ جائے جو مکھ تو نکاب ہٹا
حسن مہیدہ جدی جھال نہ جھلی جا بے آدم ادا سونا ماہی سانو کدرے نظر آیا سونا بھائی سانو کدھر نظر نہ آوے بھائی اگر میں اتنے تفصیل اگر حضرت جابر فرماندے ایک دن میرے نبی نے سرخ رنگ دا جبہ پہنیا تے 14ویں رات دا چان وی چمکے تے کدی میں 14ویں رات دے چان والے ویکھاں تے کدی آمینہ دے چان والے ویکھاں حضرت جابر فرماندے میں کئی بار ویکھیا کئی بار مصطفیٰ نو ویکھیا حتیٰ کہ جدو فیصلہ کیتا نا میں یہی آکھیا رب نے جڑے آسمانہ تے چان بنایا نا اے دے وچ تے کوئی داغ ہے مگر آمینہ دے چان چ کوئی داغ نہیں ہے تے جدو انہوں نے نورانی جبہ تے دستار پہنی ہوئے گی محبوب دے حسن دا کی عالم ہوئے گا بھئی گرامی قدر حضرات میرے محبوب فرمانے نے میں نورانی جبہ تے دستار پہن لئی میرے آقا فرمانے نے میں براق دے قریب گیا تے براق اچھلیا جبریل فرمایا اوے براق ٹھہر جا تینوں نہیں پتا کہ اون نبی نے جڑے نبیاں دے خاتم نے اے خاتم النبیین نے جبریل نے جڑے والے اے گل کیتی نا براق عرض کیتی لجپال تسی انہاں نو کہو نا اپنے ید اللہ والا ہاتھ میری کمر تے پھیرن جبریل نے نبی پاک دی بارگاہ عرض کی تھی حضور اے جانور کہہ رہے ہیں میرے انج ہاتھ پھیر دیو میرے آقا نے ہاتھ پھیر دیو ٹھہر گیا اے مختصر نال عرض کر رہے ہیں نہیں تے اتھے بھی تفصیل ہے میں عرض کرنا میرے آقا بیٹھے میرے نبی فرمانے نے او سفر شروع ہو گیا من المسجد الحرام الى المسجد الاقصی سفر شروع ہو گیا میرے نبی فرمانے نے جبریل نے مسجد حرام جاندے جاندے کئی معاملات دکھائے مسجد حرام تو لے کے مسجد اقصی تک کئی معاملات دیکھے میرے نبی فرمانے نے میں جاندیا براق تے بیٹھ کے بیکھیا کہ اللہ دے نبی موسیٰ قبر دے اندر کھڑے ہوئے ہو کہ صلاة پہ پڑھ دینا گئی کون اللہ دے نبی موسیٰ کریم علیہ السلام بعد علماء نے صلاة دا ترجمہ درود کیتا بعد علماء نے نماز کیتا کہ نماز پڑھ دے بعد نے کیتا کہ وہ نبی پاک نے درود و سلام پہ پڑھ دے سن ان گرامی قدرت توجہ فرما میرے آقا فرمایا میں بیکھیا کہ براق تے بیٹھا میں تے اللہ دا نبی موسیٰ قبر دے اندر کھڑے ہوں کہ صلاة پڑھ رہے جے توڑا دو کہ میں سناما پھر اگے کی ہویا بھئی اور اچھی آواز نہ بول کے بکھاؤں سبحان اللہ کون ہے دیوانی دے غلامہ میرے نبی نے فرمایا میں براق تھے بیٹھ کے بیکھیا اللہ دے نبی موسیٰ قبر دے وچ کھڑے ہوں کہ نماز پڑھ رہے کون ہے دیوانی دے غلامہ آجی اسی کسے رفتار والی چیز دے بیٹھی ہے سجے کھبے سادہ دیان بٹ جاندہ ہے قبلہ کاری صاحب کسے ہور رفتار والی چیز دے بے جائیے کھبے سجے سادہ دیان بٹ جاندہ ہے میرے آقا نے فرمایا میں براق پہ بیٹھ کے بیٹھے آؤں اللہ نے نبی موسیٰ قبری کے کھڑا ہو کے صلاة پڑھے آؤں براق دی رفتار دایالا نے میرے نبی نے فرمایا جتھے تک ہوتی نگاہ جاتی ہے اٹھے ہوگا پہلا قدم ہوتا ہے میرے نبی نے فرمایا میں براق پہ بیٹھ کے بیٹھے آؤں اللہ نے نبی موسیٰ قبری کے کھڑا ہو کے نماز پڑھے میں کہنا اے چھنوام جڑا نبی قبر دے پار گئے تھے براق پہ بیٹھے قبر دے اندر بیخ سکتا ہے وہ قبر بیچ جا کے بار بھی بیخ سکتا وہ قبر دے اندر رہ کے بار غلاموں نے ایک سکتا ہے وہ فلانی مسجد بیچ بے کے میرے غلام میری معراج دا تذکرہ پہ کر دے حضرت موسیٰ نے دیکھیا المختصر میرے نبی پاک دی سواری مسجد اقصی پہنچی وہ سفر ہن قرآن دی تلاوت سناما جے بولو سبحان اللہ بھائی اللہ نے ارشاد فرمایا سبحان الذی اسرا بعبدہ لیلا من المسجد الحرام الى المسجد الاقصی کون ہے دیوالی
دے غلام میرے نبی دی سواری مسجد اقصی آیا میرے آقا دی سواری نو جبریل نے اس پتھر دے نال بن لیا جس پتھر دے نال باقی انبیاء دیاں سواریاں بنیاں جاندیاں سن میرے آقا دی سواری نو جبریل نے بنیا نالے انہاں لوکاں نو دسیا جڑے کہندے سے نبی ساڈے ورگا اسی نبی ورگے جبریل انہاں نو دسنا چاہتے نے اس نبی دیاں ریسا کر دے جدیاں سواریاں جبریل ورگا بن اس نبی دیاں ریسا کر دے جدیاں سواریاں جبریل ورگا بن رہا میرے آقا دی سواری مسجد اقصی آئی میرے آقا نے دیکھا سارے انبیاء اکرام مسجد اقصی وچ میرے نبی دا استقبال کر رہے میرے آقا دا قدم مبارک جڑے بلے مسجد اقصی دی مسجد لگے سارے نبی کھڑے ہو گئے تیرے تے میرے نبی دا استقبال کیتا تے میرا وجدان سارے نبی کھڑے ہو کے کھڑے ہونے گے کیونکہ میرا نبی سارے نبیاں دا نبی میرا نبی سارے نبیاں دا نبی ہے میرا رسول سارے رسولوں دا رسول ہے سارے کہتے ہونے گے سب سے لا ہوا لا ہوا او بھائی تسی بھی نال بولو سیدی اعلیٰ حضرت کا کلام ہے میں ٹنا ٹن سنی ہاں تو میں سیدی اعلیٰ حضرت کو انج پڑھنا جو میں عاشق پڑھ دیں اینج نہیں دونے ہاتھ بلند کرو سارے تے ایتھی یاد رکھ کے پڑھو سب سے لا ہمارا نبی سب سے ہمارا نبی اپنے مولا کا پیارا ہوا اے ہمارا نبی اپنے مولا کا پیارا ہوا وقت تھوڑا ہے تنو پتہ ہے پیران ہوئے کہ بیٹری چارج ہوں دی تو میں پیران ہوئے کہ یہ بیٹری چارج کرنی ہے میں جلدی جلدی اختصار نال ختم کران کر لوں بھئی میرے نبی پاک دی سواری مسجد اقصی آگی میرے آقا جلوہ فرما ہوئے انبیاء اکرام دے ویچ لطف علی گل سناما جو بولو سبحان اللہ بھئی تو اڈا بولنا واجب ہے تسی بولو گے تو میرے انرجی آئے گی تو میں تو نہ سنا سکوں میرے آقا کریم علیہ السلام باقی انبیاء کرام علیہ السلام دے بیچ آکے بہ گئے اجے مسجد اقصی مسجد حرام تو لے کے مسجد اقصی تک دی سیر ہے اجے وہ جڑے نبی پاک دی حدیثہ تو واضح ہو رہا میرے نبی فرماندے میں عرش مولا تک گیا اے پدیت دیاں گلاں اجے موجود نے نبی پاک صلی اللہ علیہ وسلم دا اگر سچا عاشق بیٹھا نہ ہے تو سنی سارے سچے عاشق تڑپ جاؤ گے جے انشاءاللہ اوتھوں تک جے اگر میرا ساتھ دیتا تسی گرامی قدر حضرات میرے نبی پاک صلی اللہ علیہ وسلم آئے جبریل نے ویکھے مصلی کھالی ہے مسجد اقصی ہے بھئی توجہ خرم صاحب تانوں سنانا ہے اجا بھئی مسجد اقصی ہے سارے نبی نے مصلی کھالی ہے عرض کیتی یا اللہ ایتھے مصلی کھالی ہے تو سارے نبی نے سارے جبریل جا تیرتے چھڑی جو کرنا ہی کر لے جڑا تینوں سونا لگ رہی انہوں مسلے تے کھڑا کر دے حضرت جبریل نے میرے تیرے نبی دا ہاتھ مبارک پھڑیا مسلے تے کھڑا کر دیتا کڈی وڈی گال میں ایجی سنا دی تھا تیرے تے میرے نبی دا ہاتھ پھڑیا مسلے تے کھڑا کر دیتا میرے نبی فرمایا جبریل او دیکھ سارے نبی تو کی پہ کرنا ہے عرض کیتی یا رسول اللہ رب نے فرمایا جڑا سونا لگ دی مسلے تے کھڑا کر دے جڑا سونا لگ دی مسلے تے کھڑا کر دے تو کون ہے دے والی دے غلاموں میرے نبی نے فرمایا دیکھ تو صحیح او حسن دی نگری دا تاجدار اللہ دا نبی یوسف کھڑا ہے او دیکھے اللہ نہ گلا کرنے والا موسیٰ کلیم کھڑا ہے او دیکھ میرا بابا حضرت ابراہیم
کملی والے رب نے فرمایا جیڑا سونا لگدا سونا لگتا ہی مسلے تے کھڑا کر دے عرض کی تھی کملی والے میں جبریل نے سدرۃ المنتہا تے ویکھے زمین دی تحت الثری ویکھے کائنات دے مشرق مغرب ویکھے نبی دیا صفا وچ جاتی ماری کملی والے تیرے تو سونا مینوں لبھی کوئی تیرے نالوں سونا تے منوں لبا ہی کوئی نہیں. اچھا بھئی ساری نبی میرے نبی پاک سارے نبیاں نو امامت کرا رہے نماز پڑھا رہے امام الانبیاء دا لقب میرے آقا نو مل گیا کتھے مسجد اقصی وچ پیر صاحب دی میں سمائل دیکھنی ہوں انشاءاللہ آئے گی میرا وجدان ہے جدو تیرا تے میرا نبی سارے نبیاں نو نماز پڑھاندا ہوئے گا جبریل اور نکر چ کھلو کے کہندا ہوئے گا یا مصطفیٰ خیر الورا یا مصطفیٰ خیر الورا تیرے جیا کوئی نہیں کنوں کما تیرے جیا آقا تیرے جیا کوئی نہیں. میرے نبی پاک نے امام الانبیاء دا لقب مل گیا المختصر ہر نبی نے خطبہ دیتا میرے نبی پاک دیواڑی آئی میرے نبی نے بھی خطبہ ارشاد فرمایا حمدہ ساریوں سے اللہ واسطے جڑا رب العالمین نے جن میرے خاتم النبیین بنا کے بھیجے ہے اور میرے امت واسطے ہر ساری زمین نو مسجد بنا دیتا ہے اور میری امت نو ساری امتاں نالوں افضل بنایا ہے. میرے نبی پاک خطبہ ارشاد فرما کے نیچے بیٹھے نا حضرت خلیل الہی علیہ السلام حضرت ابراہیم کھڑے ہو گئے تے کھڑے ہو کے کہنے لہذا افضلکم محمد تحقیق میں دسنا ساڈے وچ سارے نالوں افضل جڑا ہے محمد عربی ہے ساڈے سارے وچ جڑا سب نالوں افضل ہے او کملی والا. گرامی قدر حضرات آ جڑی سیر ہے نا میں مختصر جی کر کے سنا دیتی مسجد حرام تو لے کے مسجد اقصی تک ادھا گھنٹہ میرے ذمن دے اندر ہے اگلی میں راج اگلا سفر سنا کے انشاءاللہ اجازت چاہ رہے ہیں. گرامی قدر حضرات میرے آقا فرمانے نے وہ پھر آسمانہ والا سفر شروع ہو گیا میں جبریل نے براق تے بٹھایا پھر براق آسمانہ دی سیر کران واسطے اڑی جا رہا پہلا آسمان آیا نا میرے نبی فرمایا جبریل نے دستک دیتی تو آواز آئی کون آکھے جبریل آکھے نال کون آکھے محمد صلی اللہ علیہ وسلم بوا کھل گیا دروازہ کھل گیا اسی طرح دوسرا آسمان آیا جبریل کہنے لگے جبریل نے دستک دیتی تو آواز آئی کون آکھے جبریل آکھے نال کون محمد صلی اللہ علیہ وسلم اتھے نبی پاک صلی اللہ علیہ وسلم تیسرے آسمان تھے گئے اتھے بھی دستک دیتی آواز آئی کون فرمایا جبریل آکھے نال کون محمد صلی اللہ علیہ وسلم اتھے بھی جبریل ہوئے جڑا روزانہ کئی مرتبہ تھلے ہوندہ ہے کئی مرتبہ سدرۃ المنتہا دے جاندہ ہے تے آج کو پوچھا جا رہا ہے کون میں بازار سے کرنا کون ہے دیوالی دا غلام جبریل ہوئے جڑا روزانہ جاندہ ہے روزانہ ہوندہ ہے آج آسمانہ والے نے نبی پاک دے نام دے نال بوئے کھولے نالے سنیاں نو دسے آئے اینجی جدو اسی حشر دے میدان اسی حشر دے میدان اسی سارے جانا ہے اسی محمد کہہ دیا جانا ہے بوئے کھل دے جانے اسی نبی پاک دے نعرے ماری جانے نے تو بوئے کھل دے جانے نے حتیٰ کہ چوتھا آسمان نبیاں نال بھی ملاقات ہوئی میں پہلے عرض کیتا ہے میں جلدی سنا رہا ہوں چھواں آسمان حضرت موسیٰ علیہ السلام نے ملاقات ہو گئی ستواں آسمان بیت المعمور آ گئی وہ آسمان والیاں دا کی ہے بھئی قاری صاحب نے تانوں سنایا یہ بھی تجھے نہ بولے ستویں آسمان تے کی ہے بیت المعمور انہوں آسمان والیاں دا قبلہ کیا جاندہ ہے آسمان والیاں دا
حضرت ابراہیم علیہ السلام خرم صاحب ٹیک لگا کے بیٹھے بیت المعمور دے نال نبی پاک صلی اللہ علیہ وسلم نے سلام کیتا حضرت ابراہیم نے جواب دیتا سلام ہو گیا جبریل امین علیہ السلام نے عرض کی تھی یا رسول اللہ اے جڑے فرشتے نے نا بیت المعمور تے اے سارے دی خواہش ہے تسی انہاں نوں نماز پڑھاؤ میرے آقا نے بیت المعمور تے سارے فرشتیاں نوں نماز پڑھائی پھر سدرۃ المنتہا آ گئی وہ جڑی کائنات دی انتہا ہے وہ کائنات دی انتہا ہے جبریل نے عرض کی تھی کملی والے اس سدرۃ المنتہا ہے آ میری جائے مقام ہے سونے ایتھے 2 رکعت نماز نفل ادا کرو تواڈے قدماں دی برکت دے نال میں بھی فیض یافتہ ہو جاواں میرے نبی پاک نے جبریل دا دل نہیں توڑیا 2 رکعت نماز نفل ادا کیتی تے عرض کیتی کملی والے اے میری حد دے تھلے والیاں دی بھی حد دے اتے والیاں دی بھی اے حد دے تھلے والے فرشتے اتے نہیں گئے عرش والے فرشتے کدی تھلے نہیں آئے اللہ قرآن چ فرماندا ہر فرشتے دی جتھے جتھے ڈیوٹی لگا دیتی اوتھے اوتھے مقرر ہے اے والے کدی اتے نہیں گئے او کدی تھلے نہیں آئے آئے بھئی نقطہ آ گیا میرے نبی پاک معراج دی رات گئے بھی آئے بھی کون ہے دے والی دا غلاموں میرے نبی معراج دی رات گئے بھی آئے بھی چاندیاں وری تھلے والے نو دس گئے لو میں چلے آ رہے تھاڈے وچ میرے ورگا کوئی نہیں جنے والے معراج کر کے واپس عرشاں تو تھلے سدرۃ المنتہا تو تھلے آئے اتے والے نو بھی دس گئے لو میں واپس چلے آوا تھاڈے وچ بھی میرے ورگا کوئی تواڈے وچ بھی میرے ورگا کوئی نہیں سدرۃ المنتہا آئی نا اج کیتی کملی والے میں ایتھوں اگے نہیں جا سکدا یہ میری حد ہے تے اج کیتی ایدو اگے جیڑی جو آئی او سجودی توئی سو جانے سجودی کوئی سو جانے ایتھے آ کے میری حد مک گئی اگر رب جانے یا تو جانے ایتھے آ کے میری حد مک گئی اگر رب جانے یا تو جانے جبریل عرض کی تھی کملی والے میں اے تو اگے نہیں جا سکتا قاری صاحب قبلہ نے اے سنایا ہونا سارا مگر میں اگے چلا میرے نبی فرمایا کئی سالہ دا سفر میں براق تے کلیاں کیتا میرے نبی فرمایا پھر ایک مقام آیا جتھے براق ٹھہر گیا میں تنوں معراج تو واپس بھی لے کے آنا ہے کہ معراج تو واپس آئے تو میرے نبی نے کی موجزہ دکھایا میرے نبی پاک صلی اللہ علیہ وسلم سدرۃ المنتہا ہوتے گئے میرے نبی فرمان دے ایک مقام آیا براق رک گیا عرض کی تھی کملی والا میری انتہا ہے اے تو اگے رب دے اتنی تجلیات نے میں اگے نہیں جا سکتا میرے نبی فرمایا پھر ایک تاج تخت آیا جنہوں رف کیا جاندہ ہے سیدی اعلیٰ حضرت فرمانے نے رف تیرا فر گیا میرے امام فرمانے نے پھر نبی پاک واسطے ایک تخت آ گیا تاج آ گیا میرے نبی ہوتے سوار ہوئے کئی سالہ دا سفر رف تے میرے نبی نے کیتا تے کون ہے دے والی دے غلام میرے نبی فرمانے نے کئی سالہ دا سفر میں رف تے کیتا تے اتو یا وعدہ یاریاں ادنو منی نیڑے آجا میرے نبی فرمانے نے میں تھوڑا جا قریبی ہو گیا اتو یا وعدہ یاریاں ادنو منی نیڑے آجا میرے نبی فرمانے نے میں ہور قریبی ہو یا وعدہ یاریاں ادنو منی نیڑے آجا
میرے نبی فرمایا حتیٰ کہ رب دا عرش الہی آ گیا میرے نبی فرمانے نے میں اپنے نالین اتارن دا ارادہ کیتا علامہ یوسف نبہانی فرمانے نے میرے نبی پاک اپنے نالین اتارن دا ارادہ فرمایا اللہ فرمایا کملی والے اپنے سنے جوڑے عرشتے یار ایمانداری نہ دسو ایسے سبحان اللہ بندی سی کہ نہیں بندی سی آپ پچھلے بندے بھی بولن نا سارے بولن میں پتہ لگے سرکار دے غلام بیٹھے نے اللہ فرمایا کملی والے اپنے جوڑے پہن کے عرشتے عرض کی تھی یا اللہ میں وقت یاد ہے اللہ دے نبی موسیٰ کوہ طور تے جا رہے سن قبلہ کاری صاحب غور کرے آ جائے رب دا نبی موسیٰ کوہ طور تے جا رہے سن تسی حکم کیتا فغلان علیک انکا بالواد المقدس طوا عرض کی تھی یا اللہ حکم ہو گیا موسیٰ پاک وادی چھیارے ہیں اپنے جوڑے اتار کے صاحب کی بلا یاد کرو فخلان علیک انکا بالواد المقدس طوا ان قرآن پڑھا جو بولو سبحان اللہ پھر اللہ نے ارشاد فرمایا فخلان علیک انکا بالواد المقدس طوا اللہ نے ارشاد فرمایا موسیٰ تسی پاک وادی چھے آ رہے ہو اپنے جوڑے اتار کے آؤ عرض کی تھی یا اللہ میں تیرے عرشہ دے کیوے جوڑے پہن کے آ جاواں اللہ فرمایا قبلی والے او کلیم اللہ ہے تو حبیب اللہ کلیم اللہ ہے تو حبیب اللہ ہے قبلی والے او تیرا دائشی کہ کوہ دور دی مٹی موسیٰ دے قدمانوں لگ جائے کملی والے جوڑے پہن کے آ جاؤ اے تیرا دائے تیرے جوڑے دی مٹی عرشانوں لگ جائے سونے وہ کلیم ہے تو حبیب ہے حبیب دیاں تے کوئی ریسہ ہی نہیں نہ ہونے محبوب دیاں کوئی ریسہ ہو سکتی ہیں نہیں ہو سکتی ہیں میرے محبوب سنے جوڑے ہی عرشاں تے چلے گئے اچھا قاری صاحب کی بلا رب بیٹھن تو پاکے تھکن تو پاکے اٹھن تو پاکے اللہ نے عرش کا تو بنایا سوال چھڑ کے چلنا ادھا جواب میں آگے دیں بھئی تنو پتہ لگے لوڑو قاری صاحب آئے سن کہ تو کچھ سنا کے بھی گئے سن اللہ بیٹھن تو پاکے اٹھن تو پاکے اللہ نے تخت کا تو بنایا اے ان میں ایتنو تفسیر مفہوم سمجھاوا کہ عرش نو تختی کہندے نے کیوں وہ یاد ہے ملکہ بلقیس تا تخت ہو دو دنیا آگے حضرت سلیمان نبی نو آکھیا والا ہا عرش عظیم قاری صاحب میری تائید کرن گے ہو دو دنیا آکے پتہ کی آکھیا نبی سلیمان نو اے نبی اللہ میں دیکھ کے آیا او ملک سبا دے بیچ ملکہ بلقیس دا تخت والا ہا عرش عظیم قرآن دے لفظ نے کی او دا تخت ہی بڑا وڈا ہے پتہ لگ گیا عرش نو ہی تخت کہیں دے نے تخت نو ہی عرش کہندے نے اللہ بیٹھن تو پا کے اللہ نے پھر تخت کا تو بنایا تخت کا تو بنایا آؤ اللہ نے تخت کا تو بنایا اللہ نے قرآن پہ بیچنا باقی نبیاں تے سلام پڑھے ہیں سلام بھیجے ہیں کہ موسیٰ تیرتے سلام ہوئے ابراہیم تیرتے بھی سلام ہوئے زکریہ تیرتے بھی سلام ہوئے مگر جتے قرآن نازل فرمایا ہے نا اس نبی تے سلام نہیں بھیجے وجہ کی میں ہوں وجہ عرض کران جے بولو سبحان اللہ سوال دو چھڑے نے تے جواب کوئی دے لگے ہیں مگر سبحان اللہ ہوں جدی آوے دل خوش ہو جائے تو کون ہے دے والی دے غلاموں اللہ نے قرآن چ باقی نبیوں نے سلام آکھیا مگر جے دے قرآن نازل کیتا ہے انہوں سلام ہی نہیں آکھیا عرض کی تھی اللہ وجہ کی اللہ نے فرمایا کملی والے انہوں نے سلام جبریل بھیج کے دے رہے
सलाम कहंदा रे कमली वाले तेनू इंज सलाम नहीं कहना तेनू ते सज सजा के फूला बना के अरशा से बुला के सामने बिठा के कहागा अस्सलामु अलैका अय्युहन नबी। नमाज अब मेराज की रात मिली है ना तो मैं नमाज पढ़ा अस्सलामु अलैका अय्युहन्ना भाई तेनू सामने बिठा के तेनू नमाज का तोहफा देना भाई गिरामी कदर अदरा। दूसरा सफर शुरू हो गया। अल्लाह फरमाता सुम्मा दना फतदल्ला फकान काब कौसैन औ अदना। अल्लाह फरमाता फिर वो करीब ही होया इंज मिले फकान काब कौसैन इंज मिले जिवें दो कमाना मिल दिया ने। खुरम साहब सारी जिंदगी तन्नू एक जुमला याद रहेगा कमान पता तीर कमान कमान दी बहिश्त किवें हुंदी इस तरह अगे धागा जे बजा हुंदा भाई तवज्जो भाई शहजादे मेरे वाल देख ताड़ी मेहरबानी कमान दी बहिश्त इंज हुंदी तीर कमान दी। अल्लाह फरमांदा सुम्मा दना फतदल्ला कुरान याद रखो अभी साडा कुरान अल्लामा साहब सुम्मा दना फतदल्ला फकाना काब कौसैन औ अदना। इंज मिले जिवें दो कमाना मिलदी फिर औ अदना कारी साहब समझ गए। सुम्मा दना फतदल्ला मैं गल करनी नहीं मगर तुसी समझनी। सुम्मा दना फतदल्ला फकाना काब कौसैन औ अदना। इंज मिले जिवें दो कमाना मिलदियां ने फकाना काब कौसैन औ अदना। फकाना काब कौसैन जिंज कौसैन मिलदियां ने औ अदना। फिर इस तो भी अगे फिर इस तो भी अगे अल्लाह फिर कुरान च बयान करदा है फऔहा इला अब्दिही मा औहा वही कीती अपने बंदे वाल जो कीती। इत्थे एक वजाहत दवा मैं कारी साहब की गल करा ते तुहाडे विचों कोई बंदा खड़ा होवे ते आखे कारी साहब ऐ साडी इमाम मस्जिद दे कान च केड़ी गल कीती ते मैं आखांगा जे तुहानू दसनी हुंदी ते उन्हां दे कान च करन दी लोड़ ही कादी सी। यानी राजो नियाज दियां गल्लां होईयां। अल्लाह ने 50 नमाज़ां दा तोहफा दिता 50 नमाज़ां। रब नू पता सी ये 50 दियां 5 हो जानियां ने। रब हिकमतां वाला है जानन वाला है 50 का तो दित्तियां वजह की सी 6वें आसमान ते हज़रत मूसा कलीम बैठे ने। मूसा कलीम बैठे ने ए खुरम साहब ए मियां साहब दे बड़े आशिक ने। मियां साहब दे शेर मंगदे हुंदे आ गया पढ़ के सुनावा थानू भी ते खड़ी दा ताजदार कहंदे अल्लाह यो सुनो अल्लाह यो सुनो कौल बुलासी अरशो चाड़े अगेड़े तुम मेरे हम तेरे यारा वांगू गल्ला कर सी तुम मेरे हम तेरे। गिरामी कदर हज़रात मैं गल केड़ी कर रहा था मेरे महबूब नू 50 नमाज़ां दा तोहफा मिलिया। 6वें आसमान ते हज़रत मूसा बैठे ने तो मेरे नबी नू वापस भेजी जा रहे। इंज गल है कि भाई नहीं पढ़िया जानियां ताड़ी उम्मत कोलों मेरी उम्मत नू 2 फर्ज सी ओ नहीं पढ़िया गईयां किथे पढ़िया जानियां। ए वजह की है रब नू ते पता सी 5 ही रह जानियां। खुरम साहब ए वजह की सी। दूसरी वजह याद है हज़रत मूसा अलैहिस्सलाम ने 9 मरतबा रब दी बारगाह च अर्ज की रब्बे आरिनी रब्बे आरिनी रब्बे आरिनी या अल्लाह जलवा विखा जलवा विखा जलवा विखा। नबी दुआवां कर रहे या अल्लाह जलवा विखा। अल्लाह फरमाए लन तरानी लन तरानी लन तरानी तू नहीं वेख सकदा तू नहीं वेख सकदा तू नहीं वेख सकदा। अल्लाह ये नहीं फरमाया कोई नहीं वेख सकदा फरमाया तू नहीं वेख सकदा।
جلوہ کو نہیں ویکھ سکدا ہن 9 مرتبہ دعا کیتی سی اللہ فرمایا قبولیت دا وقت ہو دئی جدوں میں اپنے محبوب نو معراج کرونی اے سمجھدار جڑے لوگ بیٹھے نے نہ پڑھے لکھے اے انہاں نو گل سمجھ آئے گی انشاءاللہ لطف بھی آئے گا اللہ نے اپنے محبوب نو 50 نمازاں دا تحفہ کیوں دیتا ہن 9 مرتبہ میرے نبی پاک حضرت موسیٰ کو لائے تے 9 مرتبہ اللہ دی طرف بھیجیا جاؤ کٹ کر آگے لاؤ اللہ تعالیٰ ہر پھیڑے 5 معاف کردا رہیا آخر تے رہ گیاں 5 رب حکمتاں والا ہے سارا کچھ جاندا ہے پھر 5 کیوں نہیں دتیاں 50 دتیاں اسے وجہ تو اللہ فرمایا موسیٰ او تو دعاواں کیتیاں سی نا آجا آج 6ویں آسمان تے بہ جا جے کسے نبی نے کلنا ہوندا تے 7ویں آسمان تے حضرت ابراہیم بیٹھے سن اللہ فرمایا موسیٰ تو دعاواں کیتیاں سی آجا 6ویں آسمان تے میرا محبوب آئے گا میں 50 نمازاں دا تحفہ دے کے بھیجاں گا 50 نمازاں دا تحفہ دے کے بھیجاں گا کون ہے دے والد غلاموں اللہ دے نبی موسیٰ کلیم نے رب دی بارگاہ وچ دعا کیتی لن ترانی لن ترانی لن ترانی عرض کیتی اللہ ایک بار چلوا بھی کھا اللہ فرمایا موسیٰ تو نہیں ویکھ سکدا عرض کیتی اللہ دعا کرے قبول کر لے فرمایا میرا دی رات 6ویں آسمان سے آگے بیٹھ جاؤ اپنے نبی نو میں 50 نمازاں دا تحفہ دے کے بھیجاں گا وہ تیرے کولے آوے گا تو انہوں میرے کولے بھیجدا رہی میں انہوں ویکھدا رہاں گا او مینوں ویکھدا رہے گا تو انہوں ویکھدا رہی بھائی اللہ نے کوہ طور تے کی پایا تجلا کی پایا سی اپنی صفت دا تجلا جیڑا رب دی ذات نو ویکھ کے آوے او دے مکھڑے تے کنیاں صفتاں ظاہر ہوندیاں ہونیاں اللہ فرمایا کوہ طور تے صفت بھی نہیں ویکھ سکیا معراج دی رات 6ویں آسمان تے آ جا میرے محبوب جدوں میری زیارت کر کے آئے گا نا تو اونوں ویکھدا رہی ایسے بہانے میں اپنے یار نو ویکھدا رہا وہ مینوں ویکھدا رہے گا گرامی قدر حضرات یہ نبی پاک کی معراج کو کیا سمجھے فلسفی وہ حد لامکان سے بھی آگے پہنچ گئے آؤ گرامی قدر حضرات آخری بات اپنی موضوع میں اختتام دی طرف لے کے آواں آج بھی رہندا کیا بات جی بالکل میں سنا میرے نبی پاک صلی اللہ علیہ وسلم جنہ جاندے وقت لگدا ہے انہاں اوندیاں بھی لگدا ہے مگر المختصر میں عرض کر رہا ہوں میرے نبی نو 50 نمازاں تحفہ ملیا 5 آ گئیاں اللہ فرمایا سونیا غلاماں نو کہہ چھڈو 5 پڑھ کے بھیج دے رہن اسی 50 بنا کے رکھی جاواں گے پاویں تسی معاف کروا لیاں نے نا اسی 50 بنا کے رکھ چھڑاں گے اچھا بھائی گرامی قدر توجہ میرے نبی پاک آئے قاری صاحب نے بھی ایک بیان کیتا کہ او نبی پاک جدو معراج تو واپس آئے تے کی بنیا میرے نبی پاک آئے میرے آقا فرمایا راتی میں رب کول گیا سا راتی رب کول اینجی گل ہے قاری صاحب نے اینجی آکھیا ہن ممی کہن لگی راتی رب کول میرے نبی پاک دا دعویٰ ابو جہل نو پتہ لگیا تے انہیں وویلا کیتا چھوڑ اے کیویں ہو سکدا ہے نہیں جب مسجد اقصی گئے ہوندے میرے 3 قافلے گئے نے 3 قافلے مسجد اقصی میں ٹورے نے فلسطین وال بیت المقدس وال جے نبی پاک گئے نے تے دسو میرے قافلے کتھے کتھے نے میرے والد صاحب میرے نال موجود نے میرے رفیق سفر نے انہاں مینوں ویکھیا مینوں گل یاد آ گئی ابو جہل ایک گل تے دلیل مانگدا سی کہن لگا جی اگر تسی مسجد اقصی گئے ہو اج تو پہلے تسی گئے بھی نہیں سی تے دسو مسجد اقصی دی باریاں کنیاں مسجد اقصی دی باریاں ہن میں اج آیا اجے تک مینوں نہیں پتا تہاڈی مسجد دی باریاں کنیاں کیوں میں تقریر کرن آیا باریاں تھوڑی گنن آیا میرے نبی گئے باریاں تے نہیں گنیاں اللہ فرمایا جبریل جلدی جا مسجد اقصی نو اٹھا میرے محبوب دی نگاہاں دے سامنے لے آ پتہ لگیا تیری میری نگاہ ہٹ جاوے سانو اس چیز کو جانا پیندا ہے جے کملی والے دی نگاہ ہٹ جاوے اس چیز نو محمد دے کول آنا پیندا ہے بھائی دعا کریا کرو سائیاں دی نگاہ ساڈے تے رہے
سائیاں دی نگاہ ساڈے تے رہے گرامی قدر حضرات ہن کہن لگا میرے 3 قافلے گئے نے مسجد اقصی وال 3 قافلے دسو کدو کدو ہون گے میرے نبی پاک صلی اللہ علیہ وسلم او زبان جس کو سب کن کی کنجی کہیں ان کی نافذ حکومت پہ لاکھوں سلام سیدی اعلیٰ حضرت فرمانے نے جو نبی پاک فرماتا رب وہ نہیں کرے گا کیونکہ حکومت ہونا دی میرے نبی فرمایا ابو جال تیرے 3 قافلے میں دیکھے میں دا سکنا کدو ہونگے میرے نبی فرمایا پہلا قافلہ ادو آوے گا جدو صبح سورج طلوع ہوئے گا دوسرا قافلہ ادو آوے گا جدو نصف النہار ہوئے گا جدو سورج زوال دا ٹائم آ جائے گا نا پوری تقریر ایک پاسے تے میرا آ جملہ ایک پاسے جڑا میں اندے لگا میرے نبی فرمایا تیسرا قافلہ ادو آوے گا جدو سورج غروب ہو جائے گا حفلہ تفلیب مچ گئی ادھر مسلمان صحابہ وچ بڑا ولولہ تے جوش کیونکہ میرے نبی نے کہہ دیتا تے قافلہ آ جانا ہے صحابہ دے عشق تو میں قربان جاما میرے نبی نے کہہ دیتا ہے قافلہ آ جانا ہے ایک باری نعرہ بلند کرو پھر بولاں گا صبح تقریر نعرہ کر ٹھیک لائیں لبیک یا رسول اللہ کون ہے دے والد غلاموں میرے نبی نے فرمایا پہلا قافلہ یادو آوے گا جدو سورج طلوع ہوئے گا سارے قریش تے وچ حفلہ تفلیب مچ گئی ایک سالوں ایک پہاڑی تے مسلمان صحابہ بیٹھ گئے ایک پہاڑی تے کافر بیٹھ گئے ساری رات پہاڑی تے بیٹھے رہے سارے سورج والے ویکھ رہے نے سورج کدو اگے گا مسلمان قافلے والے ویکھ رہے نے قافلہ کدو آوے مسلمان قافلے والے ویکھ رہے قافلہ کدو آوے گا ساری رات تو میں پہاڑی تے بیٹھے ادھروں آواز سورج اگ پہ آئے ادھروں آواز قافلہ آ گیا بھائی ادھروں آواز آئی سورج اگ پہ ہے قافلہ بھی آ گیا دوسرا قافلہ این نصف النہار جدو سورج زوال دا ٹائم ہوندہ ہے ادو آ گیا تیسرا قافلہ ادو آنا سی جدو سورج غروب ہونا سی سورج ڈھل جانا سی تو اچانک نہ کسی معاملے دی وجہ تو وہ قافلہ اتھے رک گیا کوئی پریشانی ہوگی انہاں آکھے چلو شام پہ گی تو پھر جاواں انہوں نے کھانے شانے دے انتظام کر لیا وہ ویکھن یار دھوپ بہت زیادہ ہے کی کریے قافلہ روکیا تے ادھر سورج ہی روک گیا قافلہ رکیا سورج بھی رک گیا قافلہ رکیا سورج بھی رک گیا قافلے والے جدو پہلے سفر کر دینے سورج والے بیک کر دینے مگر آج قافلہ آوے گا تے سورج غروب آوے گا اگے قافلے والے محتاج ہوندے نے سانو تسی جائے اسی چلے جانے آج سورج